اج جانا مہر صاحب دے، سارا دینہہ ٹھاڈ چ مر گیا، کدے مہر کول جانا، کوئی خیر دی لپ لینا۔ مہر ودا ہووے تے اللہ خیر کرے۔ اللہ مہر نوں گھر ٹکرائے چا۔ اللہ بھلا کرے خان صاحب۔ اللہ لٹ بھنڈ کرن دوائیں، جیویں وڈے خاناں دیاں مجھیں تے گائیں۔ اللہ بھلا کرے خان صاحب، ودے ہو، اللہ تہاڈیاں مجھیں گائیں دی خیر کرے۔ ہاں بھائی۔ اللہ بھلا کری خان صاحب، اللہ تعالیٰ تہانوں رنگ لاوے، کوئی خیرات پھکا دیو مجبور نوں، اللہ تعالیٰ زندگی کرنے۔ لٹ بھنڈ کرن دوائیں، جیویں وڈے ملکاں دیاں خاناں دیاں مجھیں تے گائیں۔ گلاں ماری جانا، ہٹا کٹا ایڈا ہے تے کی روپے دیواں تینوں؟ خان صاحب، کوئی کرو میرے نال کوئی ترلا، سارے دینہہ دا ٹھاڈ چ بویا کھڑا، درویش بندہ۔ او بھائی میرے کی جگہ ہٹا کٹا، جا کمائی کر، مزدوری کر، آ گیا منگن۔ قد ویکھے اپنے تے جان ویکھی۔ خان صاحب، تہاڈے سامنے ویکھے، نکے نکے بال ہن خان۔ حقدار لوگاں دا حق ماری جاندے تساں۔ خان صاحب، نکے اگاں جا، اگاں جا، کسے ادھر جا۔ خان صاحب، نکے نکے۔ او یار، اگاں جا، کسے ادھر جا۔ اچھا، خان لڑ تاں نہ کرو، بھلا کرے۔ اللہ خان دا بھلا کرے۔ اللہ خان دی موڑی لمی زندگی کرے۔ السلام علیکم، سلام۔ وعلیکم السلام خان۔ خان صاحب، بابا کوئی لنگر لنگر دتا؟ خان، شکر ہے، بڑا کچھ۔ اج تاں بڑا لنگر بھری جانے یار۔ ہاں بابا، بڑا کچھ۔ بڑا لنگر دتا تینوں خان صاحب بھائی۔ بڑا کچھ دتا خان۔ اج جانا خان کول، کل تے خان بیٹھا ہے غصے چ۔ اللہ دی حیاتی کرے، اج کوئی خیر دیسی، کل کوئی کاوڑ آئی خان نوں، ویسے خان کدوں آیا۔ اللہ دیاں زندگیاں حیاتیاں کرے مالک۔ اللہ خیر کرے خان نوں اج۔ خان صاحب، اللہ وڈیاں حیاتیاں ہوون۔ اللہ جیندے وتو۔ اللہ بچڑا تہاڈے ہو۔ کی گل ہے؟ بسم اللہ حضور، اللہ زندگی کرے جی، کوئی خیرات پاوا خان صاحب، اللہ تہاڈی لمی عمر کرے جی۔ او یار، تینوں کل ہی روکیا، منہ چا کے ٹر پونا توں۔ خان صاحب، اگے تاں میں اللہ دا شکر ہے، پچھلا ہفتہ چنگا لگیا تے میرا ایتکی بال بھکھے خان مردے۔ چل، چل نا، چل۔ خان، بال مردے نہیں۔ چل، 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 چل۔ ایڈا ہٹا کٹا، چل کتے ہور منگ جا، چل۔ اچھا خان۔ چل، چل، چل۔ اللہ خان دی زندگی کرے، اللہ خان دے بچڑے جیون۔ اج تاں ملانگا والا لنگر ماری امنا۔ شکر ہے، شکر ہے خان بھائی، اج رجا دتا خان دی، اللہ زندگی کرے۔ تو مارے آئی۔ اے جی خان کول لیا اللہ دی، بس بالاں واسطے جی۔ اللہ تعالیٰ خان دی زندگی کرے تے اللہ تعالیٰ عمر دراز کرے خان دی۔ اج تریا کیل ہے تے خان ویکھو کی اج کریندا ہے۔ بال ہفتہ ہو گیا بھکھے مر گئے۔ اج تے خان آ تینی اللہ زندگی کرے، کائی شاید لپ دیویں۔ اچھا خان صاحب، کوئی اساں لڑیندے جھڑکیندے آئے آں شروع توں، مڑ پکھی واس چ ہویا سکے کری۔ اج کراوی ست حجاں کرے تے اللہ شالا نبھا اڑو میں۔ ہاں، کی گل ہے؟ بسم اللہ خان صاحب، اج تک کوئی بھلا کرے، اللہ تیری جیہڑا نا ست حجاں کراوے ساڈی دعا نال جی۔ یار، توں روز آؤنا ہے، تینوں روز میں ٹورنا، توں فیر آ جانا۔ خان صاحب، کوشش کرو آپ۔ تیری مہربانی دے ساتھ۔ خان صاحب، کوئی نہیں، اللہ تہاڈے بچیاں دی زندگی لمی کرے، اللہ تہاڈی کرے، اللہ حج کرے نے۔ انشاءاللہ۔ اچھا خان، کدان والی تیرے بوہے تے آیا تے توں خیرات نہیں دتی جا، اج بعد تیرے بوہے تے نہ مساں، اللہ خیر کری خان۔ یار، ایہہ بندہ روز آندا ہے، دیندا وی اینوں کوئی شے نہیں، تے روز کپڑا کج کے ٹر پوندا ہے۔ کی چکر ہے؟ اور آویں نا، ملنگا اور آ۔ کی کری؟ یار، توں میرے کول روز آمنا ہے۔ ہاں جی، خان آ۔ تے میں تینوں کدی کوئی شے نہیں دتی۔ جی ہاں۔ تے توں برتن لے کے آمنا نوں، توں کج لینا ہے۔ ہاں جی، ہاں جی۔ کی وجہ ہے؟ کیوں کجدا ہے؟ کیوں کرنا ہے؟ تینوں تے میں کدی کوئی شے دتی نہیں، کیہڑی شے کجدا ہے؟ اے خان، ایہدے وچ ہی تہاڈا بھرم ہے جی۔ باہروں میں جس ویلے توں کج تے لنگھنا، بندے میرے کول پچھدن، خان کائی شے دتی؟ تے میں نا بڑا کچھ دتا ہے۔ بندے ہی سمجھدن خان پھر تے دتی، ایہدے وچ ہی خان آ تہاڈا بھرم ہے جی۔ اساں تہاڈا بھرم بنائی۔ میں تاں ایویں تینوں جناب دڑکدا رہیا۔ ہاں جی، ہاں جی۔ میریاں عزتاں رکھیاں تے اللہ تیری عزت رکھے، توں بڑا میرا بھرم رکھیا۔ بس خان آ تہاڈے آسرے تے جی بچیاں دی روزی ہے جی۔ ہاں جی۔ میرے لوک رہتے ہی دوبارہ میرے بوہے تے آویں، جس ٹائم میں اسے ویلا نہ جاسیں۔ اللہ زندگی کرے۔ توں ساڈیاں عزتاں رکھیاں، بڑی گل ہے۔ اللہ خان دیاں اللہ وڈیاں عمراں کرے خان آ، اللہ تیری زندگی کرے تے اللہ تینوں سکھ دے خان آ، تیری لمی زندگی کرے اللہ پاک۔ چنگا خان صاحب۔